الحمد لله الحمد لله العلي الكبير المتعال الحمد لله الذي لا شريك له في الذات والصفات والصلاة والسلام على من أرسل بالبراهين والبينات وعلى آله وأصحابه وأهل بيته الطيبين الطاهرات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا قبل لفي ضلال مبين وقال تعالى ربنا وبعث فيهم رسولا من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس وقال النبي صلى الله تعالى عليه وسلم بعثت لأتمم مكارم الأخلاق وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنما بعثت معلما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اتر کر حرا سے سوئے قوم آیا اتر کر حرا سے سوئے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی عرب کی زمین ساری جس نے ہلا دی کتاب خدا میں یہ تاثیر دیکھی کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی انتہائی قابل عزت قابل احترام علماء کرام شیوخ عظام او ددی علاقے ملکن ڈویژن او د بٹخیلی
او د دې الډن ډېرې او د ګردو نواه نراغلی غیرت مندو جرت مندو مشرانو کشرانو موحدینو ملګرو السلام علیکم. ستاسے نن پدے عظیم الشان اجتماع کے د شرکت موقرہ تمیلاو شلا دیر علماء کرام بیانون اکڑل او رستو بهم دا سلسلہ روانوی. عزیزانو دا اللہ دیر لوے فضل اور احسان دے دا خود چاہ تصور ہم نو دا خلق و ذہنونو کی خدا خبر ہوا کہ منگا موحدین ختم کرل منگ موحدین چرے رک کرل منگا موحدین مٹاو کرل. لیکن زدہ ضرور منم کہ دادا غی یو کوشش و محنتو دادا غی عزائمو لیکن اللہ گواہ دے ددی مثال دادا آغا ونی دے چکلا داغے سانگے کٹکڑیشی و شاخ تراشی ہوشی نو چے بہار رازی پسرلے رازی او خزان تیرشی نو داغے سانگی داغے میوی او داغے گلونا چے دے دادا تیرشی وقت نا پسو چند باندے زیادی. او نندا اجتماع دادا دے ثبوت تے دادا دے بین دلیل دے کہ حق پا دنیا کے مٹاوے دلو دا پارا ندے راگلے حق پا دنیا کے دباوے دلو ندے راگلے حق خواغ دے دا چے سمرے دباوے دب اگمر اچت روانی اور انشاءاللہ روان بھائی وہ انشاءاللہ. عزیزانو شیوخ راضی شیخ القرآن والحدیث حضرت العلامہ مولانا محمد طیب طاہری صاحب حفظہ اللہ وتعالی ورعاہ وعطال اللہ عمرہ اللہ دے دا غیب جن کے علم و عمل کی برکتون واچے دا غیب خصوصی خطابی او کسان روان دی جم کے بکینے مضبوط بکینے علماء و خبری کئی دا موقع بار بار دا سے نرازی او بیا دمرا کسان او دمرا موحدین پیوزے کی راجمہ کیدل دا یوبل تکاتل او دا ملاقات موقع دا دیر لوے غنیمت تے دا دیر لوے احسان دے منخ اللہ تا دعا کوچی اللہ زمنگ مین امستاد پارا دا زمنگ محبت امستاد پارا دے زمنگ راغنڈ امستاد پارا دا زمنگ یوزے کیدل استاد پارا دی ستا پا مین را یوزے کیگو ستا پا مین اللہ جدا کیگو او ستا پیغمبر ویلی کہ ستا پا مین را جو کی گی ستا پا مینہ جدا کی گی تو اللہ دا عرش سورے ورکے نو اللہ منتد دنیا تکلیف برداشت دے قبول دے منتد دنیا دے گرمے مقبول دی منظور دی اللہ خوئے اللہ ددی پا بدلا کے منگلہ دا آخر دا قیامت پرزے دا خپل عرش سورے نصیب کے چالا پکار دے غیدی ہوئی کنا آمین. عزیزانو نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم اللہ پیودا سے ماحول کے پیدا کرے دے کہ ہر طرف تا تیارہ دا ہر طرف تا ظلم دے ہر طرف تا جہالت دے ہر طرف تا تیریدی قتل دے غارت دے ہر سروان دی نہ حلال شتے نہ حرام شتے بس یہ گڑ وڑا لانجا شروع دا. اللہ پیغمبر پدا سے ماحول کے را پیدا کرے دے او اللہ ویری دی احسانات کیوں کڑی دی پہ انسانیت باندے وسیوں کئی روان بھئی کی گیبا پہ ہر انسان بے شمار انعامات اور احسانات دی لیکن کم احسان چی اللہ محمد رسول اللہ پہ ذریعہ بدی امت کڑے دے کہ منگلے اللہ محمد عربی راکو دی امت لا اللہ وہی ہر احسان میں وجدتے تو زمان دے اس احسان شکریہ نشی ادا کولے تو زمان دے احسانات و انعامات و شکر حق نشی ادا کولے لیکن دا آگا انعام دے دا آگا احسان دے زمان موحدین و مسلمانان انہوں واؤ رہے کہ دا آگا احسان دے کہ اللہ بخبل دیتا احسان ویلی دی اللہ ہوئی چی دیتا زب بخبل احسان وی ما لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین البتہ تحقیق اللہ احسان کرے دے
لام تاکید قد حرف تحقیق فماضی باندے داخل شوے دے علماء لکی جمانا کی مانا بد قسم کی لقد من اللہ علی المؤمنین اللہ وی زمان دے پخبر ذات باندے قسم وی جمان دے لوئی احسان کرے دے سے احسان دے تاسولے مال در کرے دے دا احسان تاسولے مرس میں پیدا کری دی نا کم احسان کرے دے اذ بعث فیہم رسولا اذ بعث فیہم رسولا لوئی احسان کرے دے رسولن بندے تنوین دا تعظیم دے او دا ڈبل تعظیم دے عظمت والا پیغمبر رالے گلے دے شان والا پیغمبر رالے گلے دے خود پیریانو ننا دا ملائکون ننا دا بل مخلوق ننا دا کم خوانا من انفسہم ان ساسو ندے ساسو دا جنس ندے دے انسانان ندے دے ابراہیم خلیل اللہ دا اولاد ندے دے اسماعیل علیہ السلام دا نصب ندے اللہ اکبر اللہ وی سکی چراغ لے دے سلام رالے گلے دے اللہ وی یتلو علیہم آیاتی داغکار دا دے جبر انسانانو باندے اللہ دا آیتنو تلاوت کوئی دسیشی تلاوت کوئی یتلو علیہم آیاتی تلاوت کوئی او جکم تلاوت واوری خوال راشی نو ویزکیہم اولی پاکی دا شرکنا دا کفرنا کلچی پاکشی صفاشی نو پیاسکی ویعلموہم الکتاب والحکمہ پیاورتا دا قرآن و دا سنت تعلیم ورگئی جد شرک پگن کی پلیت ہوئی نو قرآن دا غسینی تک تکی گی اگر پا قرآن نشی کوئے دے نو اولی یزکیہم اول رسل سکی پاکی بیا ویعلمهم الکتاب والحکمہ ہم دق وجدہ کم خلقو عقیدہ کی چی شرک دے کم خلقو کی چی بدعاتی دے دے وصول گئی دے با زانتا مولاوی زانتا بلوئے اللہ ما فہم ہوئی لیکن پاللہ میں قسم دو با قرآن باندے نبوئی گی فہم دا قرآن نبا خالی او دقا شام سے فقاہت دا حدیث نبا خالی خبری بکئی قرآن بوئی شرک بسابت ہے قرآن بوئی شرک بسابت ہے حدیث بوئی سب ثابت ہے شرک بسابت ہے بدعات بسابت ہے دا احادیث ہونا دا سنگ پوہ دے دا پدے محرون دیدہ چرتا کوئی نو دا پیغمبر کا یزکیہم پاکی بے ویعلموہم الکتاب والحکمہ یا بورتا دا کتاب تعلیم ورکی پا قرآن بے پوکی گورزوانا اللہ پیغمبر داندے جدلوے مالدارہ کورنے جو پیدا کرے دے اللہ پیغمبر چرتا سرمایہ دار پا کور کے پیدا کرے دے نانا پیغمبر دا سی کورنے جدا عام الفیل پا کال پیدا شوے دے پا کم کال باندی جی اب رہا کعبہ تبا کولا کعبہ ارتا ہولا اللہ داغ پا لکر باندے دا سکانی ورہولی دی جنیستو نابود اکرل جدہ کا تباشم پدقہ کال محمد رسول اللہ پیدا شوئے دے او دا سے قرآن ہی کی پیدا شوئے دے جدہ امام الانبیاء والدہ آمین ہوئی کہ پدغ سار پدغ شپا پیغمبر پیدا کی گی او دا سے کیارہ دا گورم زما گور کی دڑیوی دا چراغ دا پارا تیلم نشت دے دا رنا کولو دا پارا پڑیوہ کی پلاٹین کی تیل ہم نشت دے دا سے قرآن کی پیدا کرے دے اللہ اکبر او بیا چرا پیدا شو نو یو سو پلارے دل اول واغس مورچے پیلو شپکو کال عمر کے دے مور واغس تلا پیغمبر دا شان دے پا دنیا کے دے انسانانو چکم سہاری ہوئی اللہ یو سہارا واغس تلا یو سہارا دے پور تکی نکل رہے اللہ تی نکم واغس پاک مرگ رہے ترل رہے اللہ اکبر آخر اغتیم رخصت شو اللہ اکبر بخشیلی والا ملکن دویجن والا ہوا اور پیغمبر پدا سے حالاتو کی نوئی کی گی او چرا
روان دے لڑک پنتا علق والے تا نو دا کافرانو دا مشرکینو گڑی بیزی سرائی گڑی بیزی سرائی دی یادے بیاتی کل خضوان شباب ترسی تجارت شروع کو کاروبار شروع کو اور دیر لوئے کاروبار کی حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سرا کاروبار کی شراکت تھے آخر آغا روز رالا پینزیش کو کال عمر کی دا ام المومنین حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سرے نکاح شو ام المومنین دا پیغمبر پر نکاح کرار للا حضرت ابراہیم چل پیغمبر زیدے دن علاوہ نور طول بچی دا امام الانبیاء دک خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ پیدا شیری آغا رضرالا پیغمبر چلے تری کالا چکل سلیختم کا تورسی غار حرا کے وقت اللہ جبریل راو لے گو او دا قرآن کریم پینزا آیتون ورطا پا اول رض کی آوالا کرل او اول حکم نسور کرے دے اقرا یہ کہ ملکن والا کنا اول حکم سو اقرا وہ پیغمبر قرآن اول روزن دا قرآن حکم دے اقرا بسم ربک الذی خلق دا قرآن حکم ورطور کرے دے دالولا دے نبی کریم پجب قرآن جاری شو پیغمبر رائے او دری کالا در روزی دشپی در غرمہ ٹیم پا خلوتوں کی پٹ پٹ لیا دے خلق دا توحید دعوت ورکی خلق دا عقیدی دعوت ورکی پٹ پٹ سنگا یہ کیا واضح دیکھو سوک ملگرے نشتا پٹ پٹ لیا دے دری کالا خود دری کالا رسو امام الانبیاء بیاتا سے علی الاعلان اللہ دا وحدانیت اعلان کرے دے دا سے علی الاعلان قرآن بیان کرے دے جو ایک ڈنکی کی چوٹ پر ملائد اللہ توحید اعلان کرے دے اور دا سے کرے دے چی پتی طول عرب اور عجم کی اوڑے رلوے ہنگامہ برپا شوے دا چی دا سے چلو شو خلقو نے یو تو خطا شیری زمانگا خدای آنو تے خودیر پدوی بس میٹنگونا اجلاسونا شوراگان شروع دی دا مشرکین اچھ چلو کو تکلیفونا عذیتونا مصیبتونا اللہ اکبر امام الانبیاء زوجہ مقدسہ حضرت خدیجہ کبریٰ ہم وفات شلا اور دا امام الانبیاء ترچ دے ابو طالب ہم وفات شو عام دا سیرت کتابوں نبی تو بھی عام الحزن دا غم کا کوشوئی خدا دا سیرت کتابوں نوید دی زمان جو دیر محقق عالم ڈاکٹر سراج الاسلام حنیف سے لکلی دی کہ دیتا عام الحزن مو ہے پیغمبر ورطا ندی ویلی عام مورخین ورطا ویلی سیرت نگار ورطا ویلی اب یا یہ طبقہ دی ملکی گردی اگر چلا سینی اگر بھائی سنی ویلی جی تک تو دن دن ہوں تو اور دبارنا ہوں تو پرادے پا بازار کے زان کر بھئی نو پدہ کا روزی چرکو سپینا جامع یا چول دا چانی سندے چیدہ کتا خود زمان لڈلے سڑے ہوتا سپینا جامع والی چول دا خود توری جامع روز دا دیدلی بھی کرا محرم کی نو تا تورا جامع پری خیر سپینا دیا چول دا دیگر غلط کار کر لے خپکیے گا مخپکیے گا مت جامع خیر دے سڑا تور پکار دے سیوی آوہ خپکیے گا مت رستا سنائے ما جامع خود یا سکتی نا بدا دا اصل کی شیر چیزی دا زڑا طور پکار دے گا مکمل طور دے نو اغیب دین دلیلوری سوچ روح کال تا خودن ویلی کی گی سر مونگا دا حضرت حسین غم کو سکوری کرو وہ شید آگئی ہو اس کے دلالو نو خیر خدیجہ کبریٰ وفات شو ابو طالب وفات شو نبی کریم ملگر دیا مرست ختم شویدہ نبی علیہ السلام گوری مکی والا خو ہر تکلیف دا سے روز بنوی بدخیل والا ملکن والا دا سے روز بنوی کہ پیغمبر کور ترازی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جپلار تگوری جاری او پمنڈا حملی میں پیغمبر مخدوین و نصفہ کئی روزانہ راضی ہوتا
پجڑا شوئی بابا ترسوی نبی علیہ السلام لا تبکی یا بنیتی لا تبکی یا بنیتی لری جالما ان اللہ مانعن ان اللہ مانعن اباک تو ولی جاڑی اللہ بستاد پلارا مرستوں کی حفاظت بے ان کی بلگیاں جاڑ ملوری خیر دے اگیلے تسلی ورکوا او ادا سے رضی اللہ چی پوشو مکی والا نمانی زان سر یو مل گرے تیار کم مل گرے غلام مرائے دے نبی علیہ السلام متبنہ چی زوی ورطوی زید ابن حارسہ زوی رازا او پٹ پٹ روان شل مکی نزی مکی والا خوان سرد کل رازا وزو طائف تا چرتا ماشاء سرستا اس کو وجو نشتا بس کم چوی خیل ہوئے سبحان اللہ شاہ تڑیر پریشان ناسی تاثر زلی زخو تاثرین ہوئے سبحان اللہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر اور خدا سے دے گرمی دا سے دا جماوے خبر گرم بیا خدا سو یہ خیر گئی لیا خیر عرض میں کہو دغذر نبی علیہ السلام زید ابن حارثہ روانی کرے ویزان سرا 85 کلومیٹر یا 90 کلومیٹر سو طائف تے اس نشتہ دے اوخ نشتہ دے خچر نشتہ دے گاڑے نشتہ دے موٹر پر آٹو لینڈ کروزر جاز نشتہ دے پیغمبر دا 85-90 کلومیٹر لارا پٹا پٹا پیادل تے کڑے دا سمرہ بستڑے شوی سمرہ بستڑے شوی آیا پیغمبر طائف نسل روان دے گھٹنا پاڑی سلطلے دے اقتدار کرسی دا پارا مال دولت دا پارا شہرت دا پارا منصب دا پارا نانا دس دا پارا دا اللہ دا قرآن دا پارا دا پیغمبر دا سنت اقبل سنت دا پارا مشن دا توحید دا پارا پیغمبر روان دے لالت چی عرصے دا طائف تا دا بنو سقیف دری سرداران نے آئیو دیکھل مشران دی دا قوم لیڈران کہ دیشی دا مشران دی دا قوم لیڈران دی کچھتا دی خبر اومن اللہ نکار و جوڑ شی مرست ہوئی اگر دریوانا روحن ناس کی فیوزے کی پیغمبر خوال اللہ کی ناس غوت اللہ سے مقامت بالکل استرے دے داس استرے دے جدہ تھکاوٹ نہ چور چور دے بے دمی بے خوبنوں داس ناس دے اور سوئے اے دپنو سقیف سردارانو زتا سلرا گلے مالا اللہ یو مشن والا کڑے دے ماتا اللہ قرآن والا کڑے دے اور زدہ دید پار را گلے جدا مخلوق پر تیرو کی پروت دے دادا تیرو نراو باسم دا توحید رناتا اسو زمان مرستا کوئیو کن کوئے طائف والو اے لیڈرانو زمان ملگر دیا کوئی کن کوئے مکی والو خود زمان خبر ندمن لے چرتا اگر دا سے بدبخت ہو کہ یو روغنی سر راپور تکو اور نبی علیہ السلام توئی اللہ تستان علاوہ بل سکن میلاوی کی نبوت ورلور کرے بل سکنو پیغمبر ہے دا پارا تے پیغمبر کرے سمر سخت خبر ادا او دیم ہوئی کت چرے دا اللہ پیغمبری نو دا کعبے خلافی گنڈو لی جاؤ کعبہ با خلاف اچھا والے دا گئے گنڈو نو دا سے پہو صدا سے پیغمبر تگوئی اوئی کت چرے پیغمبری نو زبد کعبے دا خلاف بڑے وڑے کم سری سری بے کم ٹکڑے بے کم تس نس بے کما خطا پیغمبر من لولا تیار نیما پیغمبر درہم دو کتل جدیس ہوئی اگر آپ آسے اگر ہوئی لا اکلمکا زدر سرادو خبر نکو زکا کت جرد اللہ نبی
عباس مباح سیدا دا خطرین خالی ندا او کچر درو جنی نزد درو جن سرڑو خبرین کول غواړم درواړو دا سرت کو بالکل رد کو پیغمبر علیہ السلام را پاسی دا خپل روایت نه خلاف کارو کو دا وبو تاسو کا دا فراق تاسو کا د دومره لری نه اوسه پیدل راغله پیغمبر علیہ السلام را پاسی وې طائف سرداران خیر دے اس پروا نشتا تاسو بدر دی تاسو کنزلو کړه تاسو زور ټلما تاسو د ما مخ نه ساتو خیر دے خدا خبروم دکل تپټو ساته بار چریو نو ہے زکا چې تاسو وروړو چې کړلا خدا قوم بم په بدل راشي دے بدما خبر نه وي قوم لیډر یو سړی رات کې حکم یا غاړي درځي نو تاسو خاموش شه تاسو لنر اعظم بیا خدای قوم ته پریږ دے او چر مکی والا خبر نہ کہے کنا غب خان دی خوشحالی کی کہ من لاڑ اگے عمر اب کو زما مشن بارو کا سو نہ وے لیکن دا سے بعد وقت دی چرپ دا سے دل را پاس دل او چغیر وکلے زوانان را پاس ہے دا قوم بچی را پاس والا مشران ناری نو زنان را پاس والا وی جدا یو گستاخ راگلے دے دا زمون خدایان نمانی دا رب یو عالم دے سیرت نگار دے اگر یو تیرا عجیب جملہ لکلی دا چی چرکو مشرکانو چی دے دا مفاد پا خاطر توحید ٹکراو کھڑے دے زکا چی دا طائف والو چک معبودو پتو داغیم اللاتو سنو لات منات عزا حبل نو داغی اگر خدای دوسو لات او دادا اگر معبودو او طائف دیر یخ علاقہ دا لکا سواد بحرین مدین مالم جبا خلق سیل لذی نو پا گرمائی کے بطول عرب مشرکان چلے طائف تا سیل لرات لل او دا تغبوت عبادت دیکھو او تے بکم آیا نکولے سر نوی چی منگ دا خبر اومنو نو بیا خلات منات پکڑے کول واری او بیا چی دا مال را روان دے دا نظرانے را روانی دی دا خیراتونا زکاتونا عشرونا سرسائی را روانی دا خوزی بیا کنا دا خوچی حلواگانی را روانی دی دا خوچی بریانیانی دیگون را روانی دا چرت بیا ملاوی گی نمم چکم خلق پا دیکھا دو ناس دی او دا توحید مخالفت کئی ان پا دق وجہ کئی چی دا قرآن منم دا ہر سسکی گی دا بندی گی سر خوری ناغوی نا لارا میں رکھاوا مخنیوے کئی نو غی انکارو کو زوانان ناسیے مشران ناسیے طولو پجولو کی کانیاں چولی دی او امام الانبیاء سرد زید ابن حارثہ دے او تاسی پکانولی جدے امام الانبیاء سروین جدے پسبلو کے نالین کے لاڑا و علتا جماؤ شو خوکی سروین و چشو سومروی نبا بیدنی آخر دا منظر گورے کنا جو عجیب عالم جملہ لکلے دا اگوی تأملو وتصوروا هذه المصائب وهذه الأحداث غورو کئی لگ تصورو کئی لگ طائف پی بازار پر لانش پر سوچ کے سوال در تکم ملکن والا اگو اس سے تصورو کئی وی رجل وحید غریب بعید عن اہلیہ وعشیرتہ ووطنہ چیو انسان دے ایک یہ وعد دے دی علاقہ دے پپل کلی کی دے دبل پر علاقہ کی دے دا خاندان دا وطن لرے دے پردیسی شوے دے او کانی پی وری دی چگی دی روڑی دی غوغا گانی دی وینی پی پئی گی نو اگوی جمالا تکون حالتو وکیف موقفو فی هذا المقام داغا بزر بس تیری گی پاغا بسنگ پدغ ٹیم داغا حالتوی سوگو مشتا یور وزنگا حافظ ابن کثیر کی لسر وزی دا تکلیف برداشت کری دی لسر وزی لگتار دا تکلیف ندی اور سو ملا پا بازار کی پکانو اشتے دے
تردی پوری چی نبی علیہ السلام یو باغ توردن نشو باغ اند ملگرو نو دا قطبہ و دا شہبہ دے چی باغ توردن نشو ملکنوانو لار دا دا قرو دا انگرو یو باغ دے نبی کریم لار دے یونی لانے دا وہ حلا جس سنگے دا وہ حلا زید ابن حارث ان زخمی دے را پاس دے نبی علیہ السلام نمک نبی پا گئی داوینا سومرا مقدس داوینا سومرا آلہ دا کائنات دا طولو انسانان وینی راجم کہے دا پیغمبر دا وینی دا یوی قطر مقابلہ حضور ہوئے وینا خوب ایک دے دا کائنات دا طولو انسانان وینی راجم کہے دا پیغمبر دا خلید دا یوی قطر مقابلہ اندشی کولے دا صداو کنا دا خدا وینتی وی دا صد پارا اللہ دا صد پارا قرآن دا پارا دا توحید دا پارا نو ملکن والا تاسو دا خلق پا دیر دیوئی موحدین تاسو دا خلق پا دیر دیوئی ولی خپکیے گئے تاسو دا خوشحالی پکار دا چی دا پیغمبر دا سنتم پتا سے باندے جندی کی گی تاسو سر پریشانہ کیے گئے تاسو ولی غمجن کیے گئے اللہ اکبر پیغمبر ناس دے واقعی دا زوی متبنہ چلے دی دا پیغمبر بھی نہ وچے متبنہ شیوہ جوری ناس دی نبی علیہ السلام تے دا سکتا دوین تقصر دے نو کوئی یو غلام دے نوکر دے دانن داغنوں دے عداس تاوئی تالی کے والا دکھر یو گلگو چے واچو ویدہ منڈا کسر آگلے دے ناس دے داغلے یوسف منڈا یوسف دا نوکر عداس را پاسے راگ نبی کریم ڈڑو اہلی دا ناس دے دکرو دا تعالی امام الانبیاء تلاس کی خودو نبی علیہ السلام چی انگور تلاس کی کرتا نسوئی بسم اللہ دا چانو مخلی دلتا پوچھے دے روک دے کمانڈی نہ بسم اللہ یا نہ باقی کہ الحمدللہ اٹرقی ہوئی الحمدللہ دیو بھی یہ رشورا روٹائی دیرہ نہ کڑلا خالی جو دے کھڑو چرتا وٹل کے اخرى آخر کے بل موار کو ایک کہنا سٹ نہیں نولے کنا اللہ سر اللہ کا بدبختہ عرض دے نو نبی کریم بسم اللہ کڑلا دا غلام چرے دے عیسائیوں یودن وی جیسریا دا تا کم جملہ ویل بسم اللہ داخل خو بسم اللہ نبی جنیر تو بسم اللہ زبی جنیر تو خو بسم اللہ تے والعزا والحبل اور تا کم جملہ ویل دا جملہ خودوئی نبی جنیر نبی علیہ السلام نے الگ تو ہوئی تدہ کم زے اگا سخت دارو کیا ہو رہے رونو اگا ہوئی زدن نینوائیم دا عراق دے علاقے و خار دے نینوا نبی علیہ السلام جدا جملہ واورے دا گتا دا سے پکا توشو وی خواہ تو زمادر رور دے علاقے کم رور نبی علیہ السلام وی یونس ابن متا دا حضرت یونس علیہ السلام علاقہ دا سڑے نور حیران شاہ نبی علیہ السلام دوئی آگا سنگا پی جانے نبی علیہ السلام ہوئی آگا زمارور دے آگا اللہ نبی دے اوزدون اللہ نبی اور رسولیم دا آگا حالات اللہ مات قرآن کی خود لی دی جدائے ہوئے کنا بس دے سڑی یو دا معاملہ کڑا دے الگ اور دے نبی علیہ السلام اللہ سے خپل کو اور زر دا نبی کریم وینا سوا کے لیا دے دوار انہوں مشرکین خطبہ شہبہ چکولی تو غرور تو لگا زمان دے غلام دے پا کم کار آفتا شکر دے من لے گلے سلو دے پا سافتا شکر نچے گئے کروی آئے راش دے جسنگ واپس راگے اللہ اکبر اگر تو ادابتا سے چل گاؤ ولی عداس ہوئی بھی پتا میری قسمی ہے زمان مالکانانو وہ آورے دا کم کسنن زخمی دے لہو لوحان دے پوین کی لطپت دے چور چور دے دادا اللہ نبی دے او دا نبیانو سردار دے دادا نبیانو سردار دے نا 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 وہی نمانے استاد دین ٹک دے سدے استاد دین ٹک دے ہوئے نمانے اگوئے ماں من لے دے ماں من لے دے ماں خود دا گلا سنو ماں چرگا اشہدو اللہ
زم اللہ ستا فیصلیوں دیری عجیب دی اللہ بے نیاز بادشاہ اللہ بے حاجت بادشاہ سنگا چپکم پس پیغمبر تلے دے منتنے کڑی دی اگا خو محروم دی او دا چاناڑ توقع نوا اللہ غد ایمان دا دولت نمالا مال کو ہدایت ورکولو والا سوک دے وہ سوک دے اللہ دے دار انسانانو دا وسو دے اختیار خبر ندا موحدینو محنت کوئے تاسو کی من کس کمال نو منگا تمرا خیستون نیو منگا دا اللہ سر ذاتی سرشتم نشت دے بیا پتہ نشت دے چس وجدا کہ اللہ پتروڑاو خلق کی دے سوک دا غوامی چازو تکے نولے دے سوک دا پیرانو میں چازو تناس دے اغسٹی سوک دا بزرگانو قبروں تناس دے او موحدینو پتہ نشت تاسو کس کمال دے کہ اللہ تاسو دا در بدر نہ بچ گئی قرآن تکے نولی ہے وہی پدے باندے الحمدللہ قد اللہ شکر دے چرت ناظر قبرنا بہم سٹل او کٹی بہم محل خارق لکی متصبہ ہم کہو دا زمان دوست خبر ہوا داد اللہ احسان دے ذالکا فضل اللہ یعطیہ من یشاء داد اللہ فضل لے رو توجہ بارم پیغمبر دا مقام کی اوزاری کڑے دا سے کڑے دا دیر اللہ زاری کڑے دا دا پیغمبر دا دعا دا تخیمہ لکن والا بٹخیلی والا واؤرے علماء کرام ناف کی شیوخ ناف سی پیغمبر دا ٹیم کی دا سکوری ہو جاڑی اللہ تسوئی سمرہ غمجن زردے سمرہ درد دلے زردے اور سمرہ زخمی بدن دے دا ٹیم کی چی دعا کے نسوئی اللہم اشکو الیکا من مصیبت راضی کنا کم تناسی تر تناسی بے جاڑا پیغمبر سوئی واؤرے دید وعدہ یو لفظ چی دے دادا خالق اور مخلوق فرق دعائے بیانے دادا عابد اور معبود بمین کے فرق کے دادا حاجت روا مشکل کشاؤ تو محتاج بمین کے فرق کی دادا محبوب اور معبود ترمین ذا فرق کی دا رسول او دا اللہ پما بین کی فرق کی سوئی اللہم اشکو الیکا ذوف قوتی وقلت حیلتی وحوانی علی الناس انت رب المستضعفین انت رب المستضعفین اللہ دا پلی بے وسیع بیچارے اللہ دا پلی کمزور ہے اللہ دا پلی کم آئے گئے شکوت دے شکایت چاہتا گوما تاتا گوما اللہ تاتا جارم یا اللہ الہ من تکلنی الہ من تکلنی اللہ تازہ چاہتا سپار لے ماں الہ عدوین یتجہمنی اللہ سبی دویتا والا کریم جب میں دکانو باران ورولے دے اللہ زماوی نے جائز کرے دا بیوہل زما سر زخمی کرے دے اللہ الہ عدوین یتجہمنی یا اللہ اے اللہ زدوین سر بیاتا تلا فریاد کن یا اللہ جلا ابالی لا ابالی لم یکن بک علی غضب اللہ جتنا ناراض ہے تو وہ سنے علماء بنی تکلیف باندے پرواہ نشتا جتنا خپا نہیں اللہ پدی میں پرواہ نشتا ایس پرواہ لا ابالی ان لم یکن بک علی غضب یا اللہ ایس پروان نشتے دارب اشعار را تیار آیات شد اللہ شاعر ہوئی بس مدتی موقعی سرڑی لگی سوئی وی فلیتک تحلو والحیات مریرت فلیتک تحلو والحیات مریرت ولیتک ترضا والانام غضاب ولیت اللذی بینی وبینک عامر وبيني وبين العالمين خراب إذا صح منك الود
فالكل هين إذا صح منك البد فالكل هين وكل الذي فوق التراب تراب. سبحان اللہ. تکبیر. اللہ اکبر. سوئی فلیتک تحلو والحیات مریرۃ. اللہ چترا تخوگ شی فلیتک تحلو والحیات مریرۃ. اللہ چترا تخوگ شی نو کدا طول جن میں تریخ زخر شی نو پروا. ولیتک تحلو والحیات مریرۃ ولیتک ترضا والانام غضاب. اللہ چترا نرضائی کہ طول جہاں ناراضی نو زمان پہ پروا. جہان دے ناراض پروا نشتہ دے. ولیت اللذی بینی و بینک عامر ولیت اللذی بینی و بینک عامر وبینی وبین العالمین خراب. اللہ جزما و استاد تعلقات برابر وی. لیت بینی و بینک عامر. اللہ جزما و استاد تعلقات برابر وی نو وبینی وبین العالمین خراب. جد طول جہان سر میں خرابی نو پرواہ نشتہ دے. دو پختو یو شاعر ہوئی وی گامبا اخلم پلمبو کی خوچ ترہ نرازی وے. پروامی نشتہ دے. اللہ خوچ ترہ زائے ستا میں ربانی رباندی پیغمبر دغزے نروان شو چه روان شو انور دے. نبی کریم وی بخاری روایت تے گورم دور جدی او ٹکڑی پا ماں باندے سورے کرے دے صداغی دا سوری دلان دے روانیم. اللہ تکلیف ورکی مصیبت ورکی خو مصیبت کی یوازی نپری نزل. وی گورم دور جدی دی ٹکڑی دلان دے روانیم. وی جدا سے من پر مخبودا سے مقتل کہ امی قتل جبریل راگے. اللہ سوک راگے جبریل راگے او چلے گا السلام علیکہ یا رسول اللہ. اللہ حبیب السلام دی بھائی وعلیکم السلام. جو سلام میں جواب میں ورکو جبریل وی یا رسول اللہ استاد قوم رویہ اللہ اولی دلا. ستا قوم چتالا کمی بدر دی ہوئی اللہ دا ہر سواوری دل او تاس چویل دی اللہ دا ہر سولی دل وائیوری دل پیغمبرہ آتا ملک الجبال. اید اللہ حبیبہ دا زمان سرا دا غرونو ملکہ دا دا ڈیوٹی اللہ پا غرونو لگولا. آتا ملک الجبال دا غرونو ملکہ دا بس تو حکم کوا تو حکم کوا کہ حکم کئے بس تک کرے غرنہ با پر آیوزے کی دا طائف چے دے دا با ٹول لپت کی دا دے نسلونہ با ختم کی. اللہ جگنا چور دے کی وارے مالا کنوالو واقعی اسے اللہ نبی ویلی دما پیغمبر تا چے تر رحمت للعالمین پیغمبر مخنوینہ پاکی او یودم وی اللہ لا أن يخرج الله من أصلابهم من يعبد الله وحده ولا يشرك به شيئا. اللہ زماوین معاف ما تکلیفنا معاف دی. اللہ خزدہ سوال کون چدتے دا سے پیدا کی چدہ اللہ عبادت کئی پتوحید سرا او دا اللہ سرا سوک شریک. تکلیف خیر دے حضرم جدی کہ اللہ موحدین پیدا کی. دا پیغمبر دی واقعی کی دیر عبرتون دی دیر درس دے موقت موتا کا اکنزلے شنو پروا دے خپکے گئے ماں خوش ہوئے دے خوشحالے گئے. خپل بہم کنزی پردی بہم کنزی تو متونہ ہم لگی بہتانونہ بہم لگی خچرے با خدرے گئے نا. داد پیغمبر اخلاق دی محبت کی یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے
دل ان کا بھی جیتا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جوہر جواہر لٹائے۔ برداشت کوئے با پرواہ بنہ کوئے ذکر اللہ خل پیغمبر تم داوے پیغمبرہ دل پرواہن کی اما بنعمت ربکا فحدث تعلمی دیر لوے نعمت در کرے دے چے قرآن خلق کی ہر سوئی قضا بیانوا بیانوا بستا دا کار دے خلق میں نے پرواہ مکوا شاعر ہوئی عرفی تمہیں اندیش دے غوغائے رقیبہ عرفی تمہیں اندیش دے غوغائے رقیبہ آواز سگاں کم کن درد گدارا اس کو پگا پابا دے پرواہ مکوئے ہر شیزان زن لے ڈیوٹی دا صدا جسپی ڈیوٹی دا دا غپا اگر اخبر ڈیوٹی کئی اگر بغاپی اگر تسموئے اور دسپو دا غپا دا وجی چرے دا فقیرانو پر ہوزے کے کمیں ندے راگلے نرازی تو بخپل کار کئی اور سوم رچی بات مخالف نہ چلی ان اقبال سوئی وہی تم بھی یہ بات مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے چلی گی تاسو نور چلتے گئے پرواہ پہ مگوئے منگوں خلق تدا دعوت ورکو منتحب سوئے خیر زمان جو خبر سٹڈی ہونا شوئے منگوں دا دعوت ورکو منگ سے وہ دو باتیں اگر ہماری سن لیں، وہ دو باتیں اگر ہماری سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں۔ منظور دا کہنا وہ دو باتیں اگر ہماری سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں، ہمیں اپنے مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ، ہمیں اپنے مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں۔ منگدہ پرکار سرکار دیں ہر سچ ہوئی لیا وئی بس تاسو قرآن بیانا وئی وہ کہے دے قوم خیر خواہی ہو کہے دے ملک خیر خواہی ہو کہے اور دے قوم دے ملک خیر خواہی دی کدا جدی تدا اللہ کتاب ہو خیر سورتو خیر اللہ کتاب اور دو خیر دے قوم خیر خواہی دی کدا دمال خیر خواہیم دے کدا اللہ دے زمانگا استاذ و حاضری قبول اور منظور کی بیاننا بجاری بھی ملگری کے نئے زندگی باقی ملاقات باقی آخر دعوانا الحمدللہ۔